رپورٹ تسی ملاحظہ کیتی۔ دوجے پاسے بلوچستان دے سرحدی شہر چمن توں لے کے کراچی تک قومی شاہراہ NA 25 دا توسیعی منصوبہ تیزی نال جاری ہے۔ ایہہ منصوبہ آئندہ برس اکتوبر تک مکمل ہو جاوے گا۔ اور تفصیل دس رہے نیں عرفان رانا۔ چمن توں کراچی تک قومی شاہراہ NA 25 دا توسیعی منصوبہ تیزی نال جاری۔ 810 کلومیٹر دے اس منصوبے نال اس شاہراہ نال جڑے تے ملحقہ علاقے وی فائدہ چک سکن گے۔ اس توں پہلے NA 25 شاہراہ سنگل ہون دی وجہ نال ایتھے حادثات عام سن، جدوں کہ سفر دا ویلا وی کافی لمبا سی۔ 2025 وچ شروع ہویا ایہہ منصوبہ اگلے سال اکتوبر تک مکمل ہو جائے گا۔ چمن توں کراچی تک دا سفر محض 8 گھنٹے رہ جائے گا، جبکہ اس نال روزگار دے نویں مواقع وی پیدا ہون گے۔ مزدوری بھی کر رہے ہیں، مزدوری میں کافی سارے بندے بھی لگے ہوئے ہیں اور عوام کے لیے بھی بہتر ہو رہا ہے سر، تو ہم بڑے خوش ہیں اس پروجیکٹ سے۔ اس منصوبے نوں پاکستان ایکسپریس وے دا ناں دتا گیا ہے، جس دی خاص گل کوڑک پہاڑ نوں کٹ کے دو رویہ ٹنل دی تعمیر وی ہے۔ ٹنل دی تعمیر نال چمن توں شیلا باغ دی مسافت 40 منٹ توں گھٹ کے صرف 5 منٹ رہ جاوے گی۔ یہ پروجیکٹ بہت اہمیت کا حامل ہے، کیونکہ یہ پروجیکٹ جو ہے کراچی، کوئٹہ اور چمن کو لنک کرتا ہے۔ اس لنک سے جو ہے ہمارا ٹریڈ بڑھے گا اور ہماری جو کراس بارڈر کنیکٹیویٹی ہے، اس میں مزید اضافہ ہوگا۔ پاکستان ایکسپریس وے منصوبے نوں صوبے دے لوکاں نے ہمیشہ سراہیا ہے۔ ایہہ منصوبہ صرف اک شاہراہ دی تعمیر نہیں، بلکہ اس دی تکمیل نال بلوچستان وچ روزگار، سیاحت تے شہراں دے درمیان رابطیاں وچ وی اضافہ ہوئے گا۔